السلام علیکم، کی حال ہے صاحب؟ برآمد امید ہے خیریت نال ہی ہوسو جی بھائی. ایک آئن ماسٹر آتا ہے، نواں موڈ تیار کیتا ہے کمپلیٹلی اردو ورژن. ایک لنک اگے بھی سینڈ کیتا سی لیکن اے اس نالوں اچھا ہے. اس وچ مزید فانٹ ایڈ کیتے نے اردو دے، بہت اچھے فانٹ نے. تے اس آئن ماسٹر دا لنک میں نیچے ڈسکرپشن وچ دے دیاں گا، تے اتھوں ڈاؤن لوڈ کر لینا. تے ان شاء اللہ بہت سارے بھراواں دی گزارش بھی ہے کہ سٹیٹس بنانے تے کچھ ویڈیوز اپلوڈ کرو. طریقہ کار کائن ماسٹر چلانے دا انشاءاللہ جلدو بھی کران گے. تے اس کائن ماسٹر وچ تقریباً سارے اردو فانٹ ایڈ کر چھڑے نے، مزید تھوڑا کسی فانٹ دی ضرورت نہیں محسوس ہون لگی. تے سب رویں کائن ماسٹر چیک کرنا چلانا. تے جڑے بھائی چینل تے پہلی بار آئے ہیں انہاں اگے گزارش ہے کہ چینل نو سبسکرائب کر دیو، بیل دے آئیکن تے بھی کلک کر دیو، یعنی کہ مزید اس طرح دیاں ویڈیوز تھانوں نوٹیفکیشن دے ذریعے مل جایا کرن گیاں. تے فونٹ وغیرہ چیک کرو، تقریباً سارے ہی اچھے نے. ایک تو بعد ایک فونٹ ہے. تے کائن ماسٹر 4.12 دا جڑا ہے نا، یہ موڈ تیار کیتا گیا ہے ٹوٹل اردو ورژن وچ. تے باقی چیک کر کے تساں دسنا ہے کہ کیسا ہے کائن ماسٹر، چیک ضرور کرنا. تو ان شاء اللہ اگوں تو ٹیٹوریل بھی جڑا نہیں اردو چھڑ کے پنجابی وچ دیا کران دے. تو امید ہے پنجابی سارے نہیں تقریباً پاکستانی سمجھ آ جاندی ہے. تو چلو اگر کسی نہ پنجابی سمجھ آئے تو نیکسٹ ٹائم اردو وچ ویڈیوز کائن ماسٹر دے والے نال اس چینل تے اپلوڈ کیتا کران گے. تو اس کائن ماسٹر کا لنک میں نیچے ڈسکرپشن میں دے رہا، تو اتوں ڈاؤن لوڈ کر لینا، سنگل کلک تے ڈاؤن لوڈ ہو جائے گا. تو جس بھائی کوئی ڈاؤن لوڈنگ یا انسٹالنگ میں پرابلم ہو گیا تو میں نیچے نمبر بھی دے دیاں گا، تو رابطہ کر لینا. تو ان شاء اللہ امید ہے مسئلہ حل کران گے. وہ اگر اور بھی کسی بھائی کسی بھی چیز کے بارے پوچھنا ہو کائن ماسٹر دے ریلیٹڈ تو جناب حاضر ہاں، پوچھ لینا، تھلے نمبر میں ڈسکرپشن میں دے رہا، رابطہ کر سکتے ہو واٹس ایپ تے. تے جنہاں بھائیاں اجے تک چینل نہیں نا ساڈا سبسکرائب کیتا، کیا کیتا سبسکرائب؟ پنجابی جے بندے پتہ کو نہیں تے کر چھڈو مہربانی. بہت اچھے فونٹ نے، بہت ہی اچھے فونٹ ایڈ کیتے نے دوستاں دی فرمائش تے. پہلے بھی اختیار کیتا سی لیکن وہ دے فونٹس کچھ دوستاں نے